اگر زمانہ اس خاندان نو سنجان گھندا علی دیاں شریف دیاں کربلا چ نہ رلنا سبحان اللہ بسم اللہ کرا جوانی نصیب ہے ترے ڈیاں دا تسا بچڑا چاہ کے بھیرا مرا کے مہمان مرا کے 9 لاکھ نو کھڑا دے او مسلمانوں تو آڈے نگینچ قصور وارن تا میاں میرے اصغر دا کیڑا جرم ہے ایک گھوٹ پانی نہ چڑھو نہ توڑے دریا مکوے سے نہ پانی مکوے سے اے حرامی آدن حسین پیاس آپ کو لگی نہ بچے دا کریں دیں اگر تیرا اصغر منگسی دے سوں ورنہ نہیں گراما ہنجو حسین دیا لوڑی پہ فرمین دے اصغر میرا بچڑا پانی منگیا تیرا بابا غریب ہے اصغر دی آواز بیان دی بابا کی میں منگا اکبر دے قاتل ہیں وہ بابا کی میں منگا انہا دا چاچے عباس دے بازو کلام کی دینا وہ بابا کی میں منگا انہا قاسم براد گھوڑے بجائن شبیر دی آواز بیان دیا سگارا حجت تمام کارو میرا سونا بچڑا پیو دا کھڑمن کے بابا جی اور حسین ہتھاں تے جاتا ہے اصغر دی آواز بیان دیو مسلمانوں میں کو پانی دیو میرا بابا غریب ہے تیر آلے کولو تیر ٹھٹھا ہے نیدے آلے کولو نیدہ ٹھٹھا ہے آگے آدنو مارے بنے ساتھ اللہ لعنت کری انعام جان تھا جو کر چھوڑئی او ظالمہ او دنال پیا لڑیں دائیں جیڑا بولی بھی نہیں بول سکتا اے حرامی اٹھائے جتا حرم اللہ ستا پہ آئی آدھا جاگا جنگ جیتی ہوئی پہ ہر دے آئے اے حرامی آدھے کے کرنا ہے آدھے ظاہر علودہ تیر چاہتے سب بچے کو مارا اور شیعہ سنی بائیو جیڑا ظالم آرنا ہے آدھے اللہ لعنت کری عرب چکے نایا وے تیا کا غازی نہ لڑے سا اور اودے نال پیا لڑے دائیں جیڑا بولی بھی نہیں بول سبحان اللہ اے حرامی آدھے تیر مار بھائی فخر بابا جی انعام میں گھن دے ساں یو تیر جاتے شیعہ سنیو جڑا جنگال چاہوانا نو مارا وجی دے ای تیر کمان جباتے اصغر دماغ خیمے دوڑی رو رو تے پیا دیے فضا جل دیا وہ میں اجڑ دی پیا فضا پر کا کار جاؤ پیا مریندا میرے اصغر کو تیر او کو وانیا کا اصغر دی ماں پیا دی او ظالمہ جنگ ہو دیے نا لجوانا دے ماسو متے کھوا تجمانے جے کو تیر پیا ماریندا ہے وہ نہیں سڑ سکدا ماں
آدھا یا تیرا اصغر گالے چتھلا ہے آج امام زمانہ پردہ غیبات رات بیٹھے رو دینا رو کے پیادن سلام ہوئے کربلا دے اس مقتولتے زوبہا منال اوزن الال اوزنا دیڑا ایک کانا تو دوسرے کانا تے دبایا ہے اصغر دا گلہ دبایا پہلے تا پیو دے ہتھا تے تڑپایا تا پیادا ہون دی اوکھی ماں تنا دانا دیو جڑے بول نہ جا لین بولی او تور دے دینا ہائیو ماوا دیو اصغر دا خون حسین ہتھاں تے جھلا ہے ارادہ کی تے آسمان تے پاوا آسمان زلزل آیا نہ پاوے قیامت تک بارش ناسیا لوگ تسے مروے سنیا ارادہ کی تے زمین تے پاوا زمین زلزل آیا نہ پاوے لوگ بکھے مروے سنیا حسین اصغر دے کھول لال اپنی دہڑی رنگین کیتی ہے یا سامنے ڈھا نانا کھڑا روندا اللہ دا نبی آد بچڑا روندا کیوں ہے رو تے پیاد نانا لگ فکری گئی ہے ہائیو مال مدے کو کھڑے تیدہ تھی نہ بچیں دائی ہو بچے بچڑا حسین ٹرہ ترنا تو پیادہ شاہ فرمایا ماں اصغر دے یا منات غریب پتلا چا میں کبار بڑھے دا آئیو اصغر دیو تو لاش پتورا دے چاچا حسین دے ڈھاس درنی ہے رو تے پیا دیے ہیں پانیا پشریات دانائے